مسند صدارت عبداللہ افروز سٹیج علماء کرام عشاقان رسول دا جمع غفیر محبت نال درود و سلام میں تانوں عشق دی ایک دو گلاں سناواں گا کیونکہ اولیاء کاملین او نے جنہاں نے راہ تو غافل ہونے والے نوں پکڑ کے اس مدنی تاجدار امام الانبیاء نے اس پیارے باغ دے اندر سجا کے رب کائنات اللہ دی بارگاہ دے اندر جڑے لوکاں نوں کھچ کے لے آندے نے اے اولیاء کاملین جنہاں نے جناب والا 1400 سال تو لے کے آج تک اس دین نوں اگر پھیلایا دین اسلام نوں اگر پھیلایا اس کے رسول دی شمع نوں اگر سارے نبی دے امتیاں دے سینے اندر اگر کسی روشن کیتا کہ اولیاء کاملین نے کیتا سبحان اللہ محمد نال صلی اللہ علیہ رحمت اللہ علیہ آپ فرماؤ دے میں ہم کو جزا ملے گی محمد کے عشق کی ہم کو جزا ملے گی محمد کے عشق کی دو کہتے تھے یہ بلال تشدد پہ کفر کے تے انما یہ اس طرح کیا کہ حضرت بلال حبشی کو لے کے آج خادم حسین رضوی صاحب امیر المجاہدین اور اسیر ناموس رسالت جناب امیر المجاہدین شیخ الحدیث والتفسیر علامہ خادم حسین رضوی صاحب دا ذکر خیر ضرور کریو کہ انہوں نے بھی کفر کے تشدد کے تھلے جناب والا انہوں نے بھی جڑا ناموس رسالت دے پیرا دیتا اے بھی اس کے بلال بھی ایک جگہ کے کفر کے
خوش کرنے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ شان رسالت ختم نبوت تاجدار ختم نبوت کہتے تھے یہ بلال تشدد پہ کفر کے خادم حسین کہتے تھے تشدد پہ کفر کے عشق نبی کو دل سے مٹایا نہ جائے گا عشق نبی کو دل سبحان اللہ اور مرد درویش صوفی باصفا ولی کامل حضرت بابا جی شیروانی صاحب رحمت اللہ علیہ دے صاحبزادے صوفی باصفا مرد درویش جناب آصف محمود صاحب تشریف فرمان ارمان گئے ان کی بات خدا حشر میں نصیر مانے گئے ان کی بات خدا حشر میں ہے نصیر بالمصطفیٰ خدا کو منایا نہ جائے گا بالمصطفیٰ خدا کو منایا نہ جائے گا دل میں کسی کو اور رب کائنات نے فرمایا والذین یبیتون لربہم سجدا اللہ والے ہوندے نے جنہاں دیاں راتاں وی رب دے حضور سجدیاں تے رکوع دے اندر تے قیام دے اندر گزردیاں نا اے اللہ والے جنہاں تے میرے نبی کریم علیہ السلام دی نگاہ خاص ہوندی ہے اس وقت میاں صاحب دے کڑی فرماندے نے جڑے دربار رسالت وچ مقبول ہو جاندے نے اللہ انہاں نوں ولایت عطا فرما دے آخر والے میاں صاحب آرے تھے کھڑی رومی کشمیر بولیا فرماندے نے ہر درکار نہ ہوندا اے جو اس در کو مڑے اسے داس شان ودایا اے جو اس پاسے اڑے آئی من والیا اولیاء کاملین اللہ دی بارگاہ چاں اس واسطے کہ رب کائنات محبت فرما لینا وے جدو محبت کرنا وے رب کائنات جدو محبت کرنا ہے اپنے ولیاں نال جبریل امین نو بلا کے رب فرمانا جبریل اکھے جی رب جلیل اکھے جبریل میں آپ زمین دیتے اور تاجدار دریائے رحمت شریف نال میں اللہ محبت کرنا رب فرمانا وے جبریل اور دریائے رحمت شریف دے اس والی کے تاجدار صاحب زادہ خواجہ رکبیر حافظ عبدالحق رحمت اللہ علیہ نال میں اللہ محبت کرنا وا اے جبریل آسمان والے نو کہہ دے اے آسمان والے فرشتے ہو تسی بھی جناب والا اور تاجدار دریائے رحمت شریف اور سجادہ نشین آستانہ علیہ بحر الحق شریف نے نال تسی محبت کریا جبریل کہتے ہیں یا اللہ میں آسمان والے نو دس چھوڑے آئے انہاں آمین کیتی ہے انہاں کیا ٹھیک ہے اسی بھی محبت کران گے اور رب ذوالجلال فرماتا ہے اے جبریل جا زمین والے
تے اللہ دے بندیاں دی خدمت نہیں کرتے. فقیر دو طرح دے ہوندے نے. ایک فقیر ہوندے جڑے لوکاں کولوں منگ کے تے جناب والا آپ کھاندے نے. دوجے فقیر سچے تے سچے دے ایک نمبر کو ہوندے نے جڑے اللہ کولوں منگ کے لوکاں نوں کھلاندے نے. بندے کولوں منگ کے آپ نہیں کھاندے, اللہ کولوں منگ کے لوکاں نوں کھلاندے نے. ایمان والےو آ نظرا اسے واسطے تے شان بیان کر دیا. میاں صاحب بارے ویکڑی رومی کشمیر فرماؤندے نے فضل تیرے نل لوئے اتر دے کہ سنگ بنیا سنگ پھٹیا نل رل کے کتے جنت جان محمد اے سنگ بنیا نل رل کے. اصحاب کہف سورہ کہف پڑھ قرآن مجید میں رب نے ذکر کیتا اے ولیاں نال او جنہاں کتیاں سنگ کیتیا رب بھی آکھدا ہے او کتے ایتے پلیتن جنت نہیں جا سکدے پر رب فرمایا میرے ولیاں نال پیار کیتا نے اے کتے کتمیر جان میں تینوں جنت نہ کر چھڑی کے. ولی نال پیار کرنے دے سلے رب کتے نوں بھی جنت عطا پہ کر دے. تے پھر جڑے اشرف المخلوقات میرے نبی دے غلام جدو کرن محبت اللہ دے ولیاں نال کہ اساں یقین ہے کہ جناب والا رب ذوالجلال انہاں اولیاء کاملین دی محبت دے صدقے سانوں بھی ضرور کرم فرمائے گا. آ ایمان والیا میاں صاحب بارے پہ کڑی رومی کشمیر فرماتے ہیں ولی اللہ مرد نائی ولی اللہ دے حضرت تاجدار گولا پیر میرے علی شاہ رحمت اللہ علیہ آپ کا وصال ہو گیا. کچھ دنوں تو بعد جس جگہ پہ آپ کی قبر مبارک ہے حضرت بابو جی فرماتے ہیں کالا پردہ لگ کیا ہوا ہے. آپ نے پلہ ہٹا کے فرمایا بابو جی اے ساڈا گھر ہے اے کالا پردہ ساڈی موت ہے. اس تو اس پار دنیا میں اس تو پار ساڈی دنیا میں. تے حضرت پیر میرے علی شاہ رحمت اللہ علیہ فرماتے ہیں بابو جی ساڈی موت دے کالا پردہ ہے. پتہ کی چلیا ولی مرتے نہیں بلکہ نقل مکان نہیں کر دے. اس واسطے ولی اللہ دے مردے نائی اور کر دے پردہ پوشی کہ ہویا جے دنیا یو تو اور ڈر گئے نال خاموش. آخری گل پہ کرنا حضرت سری سکتی رحمت اللہ علیہ آپ گزر رہے تھے راستے میں ایک بندہ ملیا اے مسلمان ہے پر اے شرابی ہے شراب پیتی ہے اس نے کہتے ہیں نشے وچ منہ بھی گندا تے مست جا رہے تے نال پیا اللہ اللہ کردا جاوے میرے رب دا نام اللہ اللہ. حضرت سری سکتی رحمت اللہ علیہ جدو آپ نے ویکھیا کہ میرے رب دا نام پیا جپدا ہوئے اے تے شرابی ہے پر اے ہویا منہ گندا سا پانی بھریا او سری سکتی رحمت اللہ علیہ نے کہ اس اللہ دے بندے او شرابی دا منہ دھو دیا متا پاک منہ نال میرے رب دا نام لگے. جدو سری سکتی رحمت اللہ علیہ منہ دھو دیا اے تو اللہ دا ولی گناہگار دا منہ پیا تو نہ وے او تو اللہ اس گناہگار دا دل پیا تو نہ وے. رات پہ گئی سری سکتی رحمت اللہ علیہ سو گئے. میرے مدنی تاجدار امام الانبیاء سرور کونین خواب چاہے آپ نے فرمایا سری سکتی رحمت اللہ علیہ اور میری امتی گناہگار شرابی دا منہ توتے آوی جا تو اس وقت دا منہ تو رہا سے اس تیری ادا دی وجہ تو تجھ نے پسند کیتا کہ اللہ دا نام پیا لینا وے. جا سری سکتی اسا نے اس بندے دا دل بھی تو کے پا کر چھڑیا وے. اس واسطے اللہ
وَيُزَكِّيهِمْ اے اللہ دے نبی تے رسول دنیا تے تان دے نے کہ بندیاں دے اندر نو پاک کر کے او دے وچ اللہ دی محبت پاندے نے اے صحابہ کرام بھی یہی کردے رہے کہ جناب والا او پلیت دل والیاں نو کافراں نو پکڑ پکڑ کے کلمہ پلا کے اللہ دے رسول دا عشق او دے دل دے اندر پا کے او رب نال ملاندے رہے تے اس تو بعد صحابہ تو بعد تابعین تبع تابعین اولیاء کاملین صبح قیامت تک اسے گل تے چلدے رمن گے کہ لوکاں نو پکڑ پکڑ کے انہاں دے دل نو پاک کر کے اللہ دے نال ملاندے جاندے نے کہ سری سکی رحمت اللہ علیہ جدو گناہگار دا منہ تو دیا تے میاں صاحب عارف کڑی رومی کشمیر فرماتے نے کہ سری سکی رحمت اللہ علیہ دی قسمت اپنی بھی جاگ اٹھی کملی والے دا دیدار ہویا آپ فرماتے نے تھوڑی دیر اوہے سے آیا ایک کالیاں زلفا والا تھوڑی دیر اوہے سی آیا ایک کالیاں زلفا والا تھوڑی دیر اتھے رکیا اور کر گیا نور اجا اللہ حضرات سامنے جی وقار رب ذوالجلال اس ولی کامل دی یاد دے اندر سجائی گئی وے پھر کی بارگاہ قبول و منظور فرمائے اور رب ذوالجلال میری توڑی حاضری اپنی بارگاہ قبول و منظور فرمائے کے ساندارین یہ سعادت نصیب فرمائے وما علینا